صدیق اکبر دنیا تو جان لگے دو چادر فرمایا نویاں لے لینا تے ایک چادر آپ دی بیماری دی حالت جو تے پئی سی ام المومنین حضرت عائشہ نے فرمایا دھو کے مینوں پوا دینا. ام المومنین رو پئیاں انہاں کہ ابا جی اسی اتنے تے کمزور نہیں نا تانوں پورا کفن نہ دے سکیے. فرمایا بیٹی نہیں، جس مقام تے میں جا رہا اوتھے کپڑے نہیں پوچھے جاندے کہ کیڑے پا کے تو آیا. اتنی شانہ دے مالک ہون اسلام مقروض ہوئے قیامت تک صدیق اکبر دا. حضور فرماندے میں سارے دے قرضے اتارے صدیق کا قرضہ نہیں اتاریا. اتنی شانہ دے مالک ہون حضرت عمر کمن دل ناڑی نیکی دے دے جدو تو مرتدین دے خلاف لشکر بھیجیا تے منکرین ختم نبوت دے خلاف او نیکی دے دے یا غار والی نیکی دے دے عمر دیاں ساریاں نیکیاں لے لے. اتنی شانہ دے مالک ہون تے دنیا تو جاندیاں کمن نہیں نہیں مینوں کپڑے اچھے نہیں چاہیے یہ تو قبر وچ پوچھا جائے گا صدیق دے اعمال کیڑے. میں اس اسلام دی افضل الخلق بعد الرسول عمر. حضرت سیدنا صدیق اکبر تنخواہ لئیے پتہ ہے تانوں تنخواہ لے کے لیکن تنخواہ کتنی لئی جڑی عام ایک مزدور دی تنخواہ سی مدینہ منورہ چ. انہاں دی گنڈا گردیاں ہی نہیں مکدیاں باہر جا کے ایک لاکھ ڈالر دی رات ایک کمرے گزار دین جس قوم دے تھار دے بچے بھوکے مار رہے ہون. صدیق اکبر ایک دن اپنی بیوی نو کیا فرمایا اج میٹھے تے دل کردا. انہاں کہا میٹھا کتوں لیا بھی یہ تنخواہ ہی نہیں اتنی لبدی میٹھا تو میں نہیں پکا سکتی. کچھ عرصے بعد صدیق اکبر دے سامنے انہاں میٹھا رکھیا تے فرمایا آج یہ میٹھا کتھوں آ گیا. انہاں کہا جڑی تنخواہ لبدی نا تھوڑا تھوڑا میں بچاندی رہی. صدیق اکبر میٹھا نہیں کھادا اٹھ کے چلے گئے بیت المال دے خزانچی کول. فرمایا صدیق کی اتنی تنخواہ کم کر دو. میں اس اسلام کو توجہ جی توجہ. صحابہ دے ذائقے زبان دے نہیں سن تواڈے میرے کوئی 20 قسم دے کھانے کھائیے تاں ذائقے بدلنے 20 قسم دے کپڑے پائیے تاں ذائقے بدلنے. صحابہ کو کوئی یہ سمجھتے کوئی مخلوق ہی اور سی نا نا وہی جناب 6-7 فٹ دے صحابہ دے قد سن. ہاں جی انہاں دے بھی بچے سن انہاں دی زباناں دے ذائقے بھی سن او حکمران بھی سن سلطنتاں بھی ہوئیاں قیصر و کسرا بھی فتح ہوئے تے 36 پیوند لگے ہوئے. حضرت عمر بیت المقدس چلے گئے 36 پیوند لگے سن جدو مائی نال گل کر رہے سن اس ویلے خیمے میں 36 پیوند لگے ہوئے سن. تے مائی جدو حضرت بعد وچ آئے نا عبداللہ بن